فتح مکہ، فتح مکہ میرے آقا کریم آپ کعبے دا طواف پہ کر دیں، نماز دا ٹائم ہو گیا تو میرے آقا کریم نے فرمایا این بلال، 1,24,000 صحابہ نے کٹھے، میرے آقا نو بلال، میرے نبی دی نظر بلال بھی لبدی ہے، این بلال، صفا دیاں صحابہ دیاں صفا چیر کے آ کے عرض کی تھی سونے جی لجپال آقا حکم ہوئے، میرے آقا نے فرمایا بلال آج اذان سنا، آج اذان سنا، جی آقا جو حکم۔ بلال نے کعبے المنہ کیتا، کنا تے انگلیاں رکھیاں، میرے محبوب نے فرمایا نہیں بلال آج کعبے المنہ کر کے نہیں، کعبے دی چھت تے چڑھ کے پڑھنی ہے، کعبے دی چھت تے چڑھ کے پڑھنی۔ آقا میں اور کعبے کی چھت؟ فرمایا ہاں بلال آج کچھ بت توڑنے ہیں، آج کچھ بت توڑنے نے، ایک تے کعبے دے اندر جڑے بت سن وہ توڑے نے، کچھ اور نظریات دے بت بھی توڑنے نے۔ میرے آقا نے فرمایا بلال چڑھ جا چھت پہ، آقا چھت اونچی ہے، میرے آقا فرمایا او صحابہ موڈا تھلے رکھو، ہائے ہائے موڈا تھلے رکھو، حسب نسب والے صحابہ نے موڈا تھلے کیتا، بلال نے پیر رکھیا، پیر رکھیا تے چڑھ گئے چھت تے اکھاں دے وچ اتھرو آ گئے کہ سونیا حسب نسب والیاں دے اج موڈیاں تے چڑھا دیتا ہی۔ فرمایا اے بلال اے ہی دسنا چاہنا او جن نے مصطفیٰ نال وفا کر چھڑی اسی نیواں نہیں رہن دیندے، بلند کر چھڑنے ہیں، اسی بلند کر چھڑنے ہیں۔ اللہ اکبر۔ حضرت بلال حبشی محبت دی گل مکمل کردہ جاواں، حضرت بلال حبشی چھت تے چڑھ گئے، چھت تے چڑھ کے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ ہن کدے سجے تک دینے کدے کھبے تک دینے کہ منہ کرا تے کدھر کرا، میرے کریم آقا نے فرمایا بلال اذان نہیں پڑھدا، بلال اذان نہیں پڑھدا، عشق دی مستی دے اندر عشق دی بستی وچ بیٹھ کے اگر میں گل کراں بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی یا رسول اللہ آقا میں مکے دے وچ اذان پڑھی منہ کعبے ول کیتا، بدر وچ اذان پڑھی منہ کعبے ول کیتا، احد وچ اذان پڑھی منہ کعبے ول کیتا، مدینے وچ اذاناں پڑھیاں منہ کعبے ول کیتا، یا رسول اللہ آقا میں جتھے بھی اذاناں پڑھیاں نے منہ کعبے ول کیتا سونا اج مینوں کعبے دی چھت چڑھا دتا جے سمجھ نہیں آندی سونیا منہ کدھر کرا، میرے کریم نے فرمایا اے بلال سارے جگ دا قبلہ کعبہ اے، قبلے دا کعبہ میں واں، اے بلال اج کعبے دی چھت کھلو کے منہ محمد ول کر لے، میں کعبے دا بھی کعبہ، میں کعبے دا بھی مرحبا، یاسین کی آمد، طٰہٰ کی آمد، حامیم کی آمد، المزمل کی آمد، المدثر کی آمد، المحمد کی آمد، نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوث
سلطان باؤ کہندے نے نا رب عرش مولا تے نا رب عرش مولا تے اتنا رب خانے کعبے او نا رب علم کتابی لبے اتنا وچ محرابے او گنگا تیرتھ او مول نہ ملے مارے پینڈے بے حسابے او جد دا مرشد اوے ملے آبا ہو میرے چھٹ گئے کل عذابے ہو فرمایا تو منہ محمد وال کر دے اور جنہوں سونا مل جائے جنہوں ماہی مل جائے پھر تاریخ دس دیئے پھر حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دے عشق دا انداز ایسی کہ مصطفیٰ کریم کعبے دے تھلے طواف کر رہے سن تے جدر جدر سونا مردہ جاندہ سی بلال دا چہرہ بھی ادھر ہی ہوندا جاندہ سی پتہ لگا کہ رب ذوالجلال نو عبادت یو پسند اور بندہ یو پسند ہے کہ جن نے اپنا تن من دھن یار تے قربان کیتا ہے انہیں نہیں دیکھیا تاریخ اسلام پڑھ کے دیکھو تاریخ اسلام پڑھ کے دیکھو صحابہ کرام نے بدر دے میدان دے اندر سامنے انہاں دے پائی سن ادھر صحابہ سن سامنے کفارے چ انہاں دے پائی سن رشتہ دار سن چاچے سن مامے سن مگر انہاں اے نہیں ویکھیا انہاں ویکھیا کہ سامنے خدا دے دشمن بیٹھے تے جدوں اے انسان دی سوچ سمجھ ایمان دا مقام تے لیول اے ہو جاندہ ہے پھر رب ذوالجلال عرش تو فرشتیاں نو نازل فرماندا ہے